الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. اللهم يا معلم آدم علمني ويا مفهم سليمان فهمني. أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. والنجم إذا هوى ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى إن هو إلا وحي يوحى. حضرات ذی وقار، اللہ تبارک و تعالی دی توفیق دے نال نہایت ہی قابل قدر حضرت مولانا سید توفیق الرحمن شاہ صاحب حفظہ اللہ تعالی انہاں دی دعوت ہے ایک دفعہ پھر تھوڑی روشن چہریاں دی مسجد اندر زیارت نصیب ہوئی. سچی بات ہے اور مبنی پر حقیقت بات ہے کہ جو اصل خطاب شیخ محترم دا تو سنانا مقصود سی بفضل ربنا تبارک و تعالی فکر انگیز وہ خطاب بڑی جامعیت کے نال ہو چکے ہیں. بلا تاخیر بلا تمہید میں بھی اپنی بات کا آغاز کرنا. اللہ پاک مسافر دی دعا رد نہیں کرتے. ایک دلوں ہو کے دعا کرو اللہ پاک سانو آخری ساعت تک بار بار بیت اللہ دی حاضری نصیب فرما. اللہ پاک جی میں اس مدرسہ اور جامعہ اور مسجد اندر سانو آن دی تسی سعادت بخشی ہے. مسجد الرسول دی اللہ پاک بار بار زیارت نصیب فرما. جڑے ساڑے گھراں چ بیمار نے ہسپتالاں چ نے اللہ شفا عطا فرما. اور جنہیں پیارے فوت ہو گئے نے اللہ اپنی رحمت نال انہاں دیاں قبراں نور نال منور فرما. اور دلوں کے ایک آخری دعائیں کرو کہ اللہ پاک کل قیامت والے دن ساڑے گناہاں دی پردہ پوشی فرما کے سانو بغیر حساب دے اپنی جنت دا داخلہ نصیب فرما. 12 ربیع الاول دن مسلمانہ نے ملک پاکستان اندر جو کچھ کیتا ہے جس انداز دے نال موسیقی دے معاملے پگڑے جلوس شور شرابہ رستے اندر رکاوٹاں جو کوئی تسی دیکھے ہے یہ اگر کسی عام دن میں کیتا جائے تو مسلمانی تو بڑی دور دی بات ہے. ایک انسانیت دے خلاف معاملات نے کسی بھی انسانی معاشرے اندر اس طرح دے شور شرابے بھنگڑے ناچ گانے دی ہرگز اجازت نہیں. لیکن ساڑھے دل اندر دکھ صرف اس واسطے دے کہ یہ سارا کچھ اس پاک پیغمبر علیہ السلام دی ولادت پاک دے جشن دے آڑ اندر کیتا گیا ہے جڑے نبی علیہ السلام پنگڑیاں نو ختم کرنا ہے. ڈانس نو بولیا جی نا ڈانس نو موسیقی نو رستیاں دیا رکاوٹاں نو صرف دل اندر تکلیف اس گل دی ہے کہ جو کچھ جو ہے رسول پاک علیہ السلام دی ولادت دی چھکڑی تلے ہوئے ہے. اس وجہ تو دل اندر بڑی تکلیف ہے. بس ایک دعا کر دے اللہ انہاں لوگاں کو ہدایت نصیب فرمائے. حضرات ذی وقار نبی علیہ السلام دی محبت دا ایک بہت بڑا تقاضا بڑے ہی اختصار دے نال میں بیان کراں گا. توجہ رکھنا. بھائی جان فرانس والے جو کر رہے ہیں یہ بدبخت پہلے بھی ذلیل سن آج بھی ذلیل نے اور انہاں قیامت تک ذلیل ہی رہنا ہے. بلکہ بولو ذلت دے ٹھپیاں تو دنیا دی کوئی طاقت انہاں نوں بچا سکدی. لیکن ہن ویکھو نا تسی ماشاءاللہ تشریف لے آئے ہو تسی گھراں وچ جا کے کی کرنا ہے. تہاڈی ذمہ داری کی ہے. ہن ایک بندہ ویکھو نا ڈاکٹر کول جائے چیک اپ کروائے تو بغیر دوائی دے گھر آ جائے تو سارے گھر دے جھڑکن گے کہ تسی دوائی نہیں لے کے آئے. تو تسی ماشاءاللہ دین دے ڈاکٹراں کول آئے جے روحانی معالجین کول آئے ہو تسی گھراں وچ جا کے کی کرنا ہے.
بھائی جان ایک موٹا جہا پیغام ہے، کوئی فلسفہ تے منطق نہیں. اپنے گھراں چ حدیث پاک دیاں کتاباں کھولیا کرو، اپنے گھراں چ حدیث پاک دیاں کتاباں رکھیا کرو تے اپنے گھراں چ حدیث پاک دیاں کتاباں پڑھیا کرو. توجہ مہربان، حدیث پاک دیاں کتاباں خریدو، اینا دشمناں نوں لعنتاں کھٹن دیو. تہاڈی ڈیوٹی یہ ہے. میں تہاڈے کو سوال کرنا چاہنا، جے تہاڈی عمر تہاڈے تو کسی دی عمر جے 50 سال ہے، 50 سال ہے، ہن تک کو صحیح البخاری دے 50 نسخے تقسیم کیتے نے اپنے علاقے اندر؟ کو مشکات شریف نے کو 25 نسخے تقسیم کیتے نے؟ بھائی جان بڑکاں دڑکاں اے بھی محلہ کہہ دیو سبحان اللہ، اے بھی کہہ دیو سبحان اللہ، ناری ماریو کے نعرہ مارے، اینا چیزاں جو باہر نکلو. اور ویریو اپنی ذمہ داری سمجھو، اہل حدیثو اہل سنت کہلانے والو. جب تواڈے گھراں وچ صحیح البخاری نہیں کھلے گی، مینوں دسو سکھ کھولن گے؟ جب تسی مشکات المصابیح خود نہیں پڑھو گے، دھیاں نوں نہیں پڑھاؤ گے. حضرت شاہ صاحب نے دسیا ہے کہ اس علاقے چ اللہ کا اتنا بڑا فضل ہے، ایتھے بچیاں کا مکمل درس نظامی کا سسٹم موجود ہے، شعبہ حفظ القرآن موجود ہے. اللہ دے بندو خود بھی حدیث پڑھو، بچیاں نوں بھی پڑھاؤ، خود بھی حدیث پاک کھولو، اپنی بچیاں نوں بھی حدیث دی طرف لے کے آؤ، بچیاں نوں بھی حدیث دی طرف لے کے آؤ. میں غالباً صحیح مسلم جو پڑھیا ہے کہ جڑا بندہ حدیث پاک پڑھتا ہے نا، توجہ رکھنا، حدیث پڑھن دی وجہ تو مثلا بخاری شریف کھولی میرے دیکھو، بخاری شریف پہ پڑھتا ہے، مشکات پہ پڑھتا ہے، ترمذی پہ پڑھتا ہے، صبح کے ٹائم پڑھ لے، شام کے ٹائم پڑھ لے. جڑا بندہ اپنی اکھاں نوں روزانہ حدیث پاک دی زیارت کراندا ہے نا، اللہ اس بندے نوں شفا بھی عطا کردے نے، رحمت بھی عطا کردے نے، تے حدیث دی وجہ تو اللہ پاک نوں مال دی برکت بھی عطا کردے. بھائی جان استاد دی وجہ ہے اسی اپنے گھراں چوں حدیث نوں دیس نکالا دیتا ہے. جنہ ساڑے بچیاں نے چھوٹی چھوٹی عمر جو 7 سال دے بچے نے 1000 حدیث یاد کرنی سی، 500 حدیث یاد کرنی سی، 100 حدیث یاد کرنی سی. اسی انہاں بچیاں دے مستقبل دا آپ قتل کیتا ہے، انہاں دے ہتھاں وچ ریموٹ پکڑا کے اور انہاں نوں کارٹوناں دے سامنے بٹھا کے. ذمہ دار اہل حدیث بنو، ذمہ دار اہل السنہ بنو. نبی پاک صلی اللہ علیہ وسلم دی حدیث نال پیار کرو، محبت کرو. حدیث شفا جے، حدیث رحمت جے، حدیث برکت جے، حدیث نور جے، حدیث دنیا دا سب تو قیمتی خزانہ جے. ایک بھائی کہنے لگا نبی علیہ السلام کو، اللہ دے نبی علیہ السلام جی میں کاروبار کرنا تے آ جڑا میرا بھرا ہے نا اے یحضر حدیث النبی صلی اللہ علیہ وسلم، اے تے ہر ویلے تہاڈیاں حدیثاں ہی سندا رہندا ہے، یہ حدیثاں سنن سنان اگے پھران تو علاوہ اور کام ہی کوئی نہیں. آپ نے فرمایا خاموش ہو جائے، شکایت نہ لا، اللہ کا ترزق بہی، جڑا تینوں برکت والا رزق لبدا ہے نا ایدی وجہ تو لبدا ہے. ایک بھانجی مدرسے پڑھے، ایک بھتیجی مدرسے پڑھے، پتر مدرسے پڑھے، دھی مدرسے پڑھے، اللہ پورے خانداناں نوں برکتاں عطا کردا ہے. کوئی رافضی ایسا نہیں جڑا اپنی تنظیم نو سپورٹ نہ کرتا ہوئے، کوئی مرزئی ایسا نہیں جڑا اپنی جماعت نو سپورٹ نہ کرتا ہوئے. اہل حدیثو تواڈے مدارس ویران ہو رہے نے، اجڑ رہے نے. فرانس دا مقابلہ کرنا جے، یو کے دا مقابلہ کرنا جے، ظالم طاغوتی طاقتاں دا مقابلہ کرنا جے، اپنے بچے مدارس دے حوالے کرو، اپنی بچیاں مدارس دے حوالے کرو. اپنے بچیاں نو دین پڑھاؤ، اپنے بچیاں نو حدیث پڑھاؤ. اگر منکرین حدیث دے بارے میرے دل اندر خراش ہے تے تواڈے بارے بھی میرا دل خوش نہیں، انہاں بدبختاں حدیث دا انکار کر کے لعنت کھٹ لئی، اسی حدیث دے معاملات اندر غفلت کر کے نوست کھٹ لئی. دلوں کے دعا کرو ہے یار جڑے کو سار ہے گئے نے سانو روزانہ اپنے گھر چ دھیاں چ پتراں چ بیٹھ کے اللہ حدیث رسول پڑھن دی توفیق عطا فرما. اچھا فیصلہ تو ہے کہ سوال ہی کرنا ہے، سوال ذرا توجہ نہ سن لو. گفتگو شاید دی ہو گئی ہے، میں بڑے اختصار میں انشاءاللہ بات کو ختم کر دینا ہے. مینوں ایک سوال دا جواب دیو. 20 سال ہو گئے جلسے سنتے ہیں، 15 سال ہو گئے جلسے سنتے ہیں، یار کیڑی طرز ہے جڑی اسی نہیں سنی، کیڑا شعر ہے جڑا اسی نہیں سنیا، کیڑی لہر ہے جڑی ساڈے اتوں دی نہیں لگی.
40-35 साल हो गए कोई घर च यहो जे 5 मिनट भी आए ने कि मैं अपनी धी को आख्या होए पुत्र सहीहुल बुखारी की किताबुल ईमान पढ़ के मेरा ईमान ही ताज़ा कर दे। मैं कहना अज के प्रोग्राम अंदर जो सैयद तौफीकुर रहमान शाह साहब ने अज का प्रोग्राम रखा, अगर एक बंदा नीयत कर लै कि जो गफलत हो गई सो हो गई, आइंदा मेरे घर च कोई सूरज ऐसा नहीं चढ़ेगा जिधर मैं हदीस रसूल को देखांगा नहीं, पढ़ांगा नहीं, सुनांगा नहीं, मुताला नहीं करांगा। मैं समझना आइंदा प्रोग्राम कामयाब है। एक दुआ करो या अल्लाह जिधर जनाजा उठे उधर भी सानू हदीस रसूल पढ़न की तौफीक अता फरमा। एक साथी आंदा है जी अज तुसीं मौजू बयान कर रहे हो शेख साहब दुखां दा इलाज। भाई जान हदीस रसूल दुखां दा इलाज है। नफ़र अल्लाहु इम्रान समिया मक़ालती फहफ़िज़हा व वअहा सुम्मा अद्दाहा कमा समिया। हदीस रसूल पढ़ो, अल्लाह तबारक व तआला तुहाडे दुखां दा इलाज करेगा। हदीस रसूल पढ़ो, जदों मौत आएगी अल्लाह सकरातुल मौत घबरातुल मौत तो तुहानू बचाएगा। हदीस रसूल पढ़ो पढ़ाओ। पूरे अब्दुल हकीम के अंदर किसी मुसलमान का कोई घर ऐसा नहीं होना चाहिए जिस घर अंदर हदीस की किताब ना होए। ऐले हदीसो तुसी अल्लाह की जमीन ते हुज्जत जे, बहुत बड़ी बुरहान जे। शोर शराबियां दे नाल प्रोग्रामां दे मकसद जाए ना करो। मैंने एक बंदा आंदा है शेख साहब जी इज्जत का बंद लैके दे दिए, लोग तो पढ़ते नहीं। मैं कहा तू पढ़ाने का ठेका लिया है, जे किसी को दवेगा वो पढ़ेगा अल्लाह तेन फिर भी अजर अता करेगा, जो नहीं पढ़ेगा अल्लाह तेरी सच्ची नीयत की वजह तो तेन दुगना अजर अता करेगा। तू भी अपनी जिम्मेदारी अदा करना। मैं बात बरबला कहनी चाहना अपने शहर की मौजूदगी अंदर भाई जान अगर असी अपनी जिम्मेदारी समझी होती ना तो साडे मुल्क च इन्ना शिरक ना होता जिन्ना शिरक नजर आ रहा है। जे असी जिम्मेदारान तक, अफसरान तक और हुकूमत कबीना दे बड़े लोगों तक हदीस पाक दी किताबां पहुंचाइयां होंदियां, इन्हां नूं पढ़न दी दावत दित्ती हुंदी, इस मुल्क दी फजा बदली और चेंज नजर आंदी। हदीस रसूल पढ़ो, अल्लाह खानदान च तुहाडा नाम जिंदा रखेगा। हजरत इमाम बुखारी रहमहुल्लाह कल भी जिंदा थे, आज भी जिंदा है। इमाम बुखारी का नाम क़यामत तक जिंदा रहेगा। बड़े बड़े बादशाहों के नाम मिट गए, मिलके बोलो इमाम बुखारी का नाम मिटा। अपने खानदान च काम कर, बच्चियां च नहीं, पूरे खानदान च काम कर। अज़म बिन जज़म ले जा, इंशाअल्लाह रहमान हफ्ता ते दरकिनार, महीना ते दरकिनार। मेरी जिंदगी का कोई दिन भी ऐसा नहीं गुजरना चाहिए कि जिस दिन मैं लोगों को हदीस की किताब तोहफे अंदर न दी होए, अपने आइज़ा अक़रबा तक हदीस की किताब न पहुंचाई होए। और तुहाडे ते दारुस्सलाम दा एहसान है, मकतबा कुदूसिया दा एहसान है, तुहाडे ते मकतबा इस्लामिया दा एहसान है। इराब लग चुके, तराजुम हो चुके, शुरुआत हो चुकियां। वक्त की सब तो बड़ी जरूरत है हदीस के सच्चे खादम बनो। चलो मुनकरीन हदीस दा ते बेड़ा गर्क हो गया। अल्लाह साडा ते दो टोक मौकफ है, हदीस का इनकार, कुरान का इनकार। मेरे के बोलो हदीस का इनकार, इन्होंने क्लास समझो, बोल दो हौली हौली। हदीस का इनकार, क्योंकि कुरान ही हदीस की असमत बयान करता है, हुज्जियत बयान करता है। साडा दो टोक मौकफ है, हदीस का इनकार, कुरान का इनकार। जिवें हदीस अल्लाह, कुरान अल्लाह की वही है, सारे बोलो हदीस भी अल्लाह की। अगर हदीस पाक को छड़ दईए, कुरान दे किसी भी हुक्म ते अमल हो सकता? जिन्हें स्कॉलर रोशन ख्याल यूट्यूब ते आके हदीस के बारे शुभ को शुभात पैदा करते हैं, इन्होंने कहो ना हदीस एक साइड ते जाके फजर की अज़ान ते कह के बहान हदीस का इनकार कर दईए। भाईजान मुल्क पाकिस्तान अंदर पूरी दुनिया ते मिलके बोलो फजर की अज़ान हो सकती, फजर की जमात हो सकती, कोई बंदा ज़कात दे सकता? कुरान अंदर वलियतवफ़ु बिल बैतिल अतीक, अल्लाह के पुराने घर दा तवाफ करो। तवाफ कितों शुरू करना है, तवाफ किते खत्म करना है, तवाफ के कितने चक्कर में, ये तफसील कुरान अंदर है कि हदीस अंदर है? अल्लाह पाक ने सानू नबी पाक दी हदीस दा पहरेदार बनाया। अल्लाह आखिरी साह तक सानू गुलामी करन दी तौफीक अता फरमा। लेकिन अल्लाह दे बंदे हो 500 दा मिठाई दा डब्बा ले जांदे हो, है जेड़ा 4 दिन भी नहीं कटदा,
تے کوئی 500 روپے دی کوئی حدیث دی کتاب چلو کوئی نخبۃ الحدیث ہی دے دیو اور یار بلوغ المرام ہی دے دیو مشکات المصابیح دے دیو مختصر صحیح البخاری دے سیٹ اس پورے علاقے اندر عام کرو اسی اللہ دے پاک پیغمبر علیہ السلام دی حدیث دے سچے پہرے دار ہاں پہرے دار سو جائے تو گلشن ویران ہو جاتا ہے اجڑ جاتا ہے دعا کرو اللہ پاک صاحب اس پہرے داری کا صحیح معنی اندر حق ادا کرنے دی توفیق عطا فرما تو آج اس گل دا پتہ ہے اللہ دی زمین تے اعزاز اللہ پاک نے سانو دیتا ہے اسی عقل دی بنیاد تے حدیث دا رد کر دے سارے بولو اسی سائنس دی بنیاد تے حدیث دا رد کر دے اسی امام فقہ چھوٹے بڑے علامہ دی بنیاد تے حدیث دا رد کر دے یار جی حدیث دے معاملے اللہ نے اتنا غیرت مند بنایا ہے تے پھر حدیث دیاں کتاباں دے معاملے اندر ساڈی اتنی غفلت کیوں ہے میری جماعت دا ایک نوجوان میری یوتھ دا ایک نوجوان واٹس ایپ تے فیس بک تے حدیث دا مجاہد بن کے وہ اپنے موبائل کو استعمال کرے پیغام ٹی وی سسٹم والے اللہ دی توفیق دے نال ہزاروں حدیثاں واٹس ایپ واسطے فیس بک واسطے تانوں مہیا کر دتیاں نے اسی عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کرتے سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں کرتے چند دن پہلے میں یونیورسٹی دے چند طلبہ کہنے لگے شیخ اے حدیث بخاری دی پر تھیوری نہیں مانتی سائنسدان نہیں مانتے میں کہ یار 2 صدیاں پہلے جڑے سائنسدان گزرے نے زمین دی گردش دے بارے انہاں دی ریسرچ چیک کر تھیوری چیک کر تحقیق چیک کر موجودہ سائنسداناں دی تھیوری تحقیق چیک کر چند دے بارے اخلاق دے بارے اے 2 سال پہلے تے موجودہ سائنسداناں دی تو تحقیق دیکھ لے آپس اندر تعارض آپس اندر تصادم آپس اندر تناقض آپس اندر اختلاف اور ایک دوسرے دی تھیوری اور تحقیق نو ریجیکٹ کر رہے ہیں میں کہ انہاں دی تے اس تحقیق دی بنیاد ہی کوئی نہیں تو میں کہ تو مسلمان ہے آدھا جی میں مسلمان ہاں میں کہ نبی پاک نوں ماننا ہے آدھا جی ماننا تو میں کہ دس تو نبی پاک دے مقابلے تے جدوں ایک یہودی تے صحیح سائنسدان دی تھیوری تحقیق نوں ترجیح دیندا ہے تے نبی پاک دی حدیث نوں ٹھکرانا ہے دس تیرے پلے ایمان کی بچنا ہے اسی تے آکھیا سی حدیث رسول پاک دے مقابلے تے اگر قول صحابی بھی آ جائے تے مل کے بولو قبول کرنا کسی امام بزرگ دی گل بھی آ جائے تے قبول کرنی ایک صحیح سائنسدان دی گل تے کن دھڑنا تے اس پیغمبر دی حدیث دا رد کرنا ہے جنہاں دے بارے قرآن کہہ رہے ہیں فَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ سونے نبی پاک علیہ السلام دی حدیث بھی وہی ہے جنہیں اللہ کا قرآن وہی ہے اور لوگ وسی عقل دی بنیاد تے حدیث دا رد نہیں کیتا سائنس دی بنیاد تے حدیث دا رد نہیں کیتا پہلا منکر حدیث جنہیں عقل دی بنیاد تے حدیث دا رد کیتا ہے ابو جہل بدبخت جڑا عرب دے اندر ہی مر گیا گاٹا لوا بیٹھا انہیں عقل دی بنیاد تے سب تو پہلے پیغمبر دی حدیث دا رد کیتا ہے آدھا میری عقل نہیں مندی کہ نبی تھوڑے جے وقت اندر مکے تو فلسطین چلے گئے فلسطین تو افرتے چلے گئے جنت جہنم دا نظارہ کر کے تھوڑی ہی دیر اندر آ گئے اندر میری عقل نہیں مان دی وا صدیق میں تیرے قدماں تو قربان جاواں عقل نو پیچھے سٹیا حدیث نو سینے نہ لایا اللہ پاک نے میرے ابو بکر نو قیامت تک لے صدیق اکبر دا لقب عطا کر دیتا ہے وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ آؤ ذرا جلدی گل ختم کریے تے دعا کریے صرف چھوٹے چھوٹے 2 واقعات سن لو تسی کنا دے روحانی بیٹے بیٹھے ہو تسی کنا دے روحانی وارث بیٹھے ہو حضرت جابر بن عبداللہ رضی اللہ تعالیٰ عنہ دے بارے میں صحیح حدیث اندر پڑھیا ہے انہاں نوں پتہ لگا ہے کہ حضرت عبداللہ بن انیس رضی اللہ تعالیٰ عنہ قصاص دے بارے ایک حدیث بیان کرتے ہیں
پر عبداللہ بن انیس جڑے نے ملک شام اندر رہندے نے تے جابر مدینے اندر رہندے نے آندے نے میں ایک حدیث سنن واسطے فبطات بعیرا فشددت رحلی ثم سرت الیہ شہرا فقدمت الشام آندے نے ایک حدیث سنن واسطے میں پہلے اونٹ خریدے ہے سواری خریدی ہے پھر میں جتے کٹاوا رکھے ہے پھر میں ایک مہینے دا سفر کر کے ملک شام اندر عبداللہ بن انیس دے کول پہنچیا جدوں میں عبداللہ بن انیس کول پہنچیا میں کہ عبداللہ ناشتہ بعد چو کران گے کھانا بعد چو کھاواں گے طبیعت بڑی چکنا چور ہے مینوں سب تو پہلے نبی پاک دی حدیث سنا دے اگے پھر جڑا تاریخ صاحب جملہ بولیا میں ایمان تازہ کراں فرمان لگے خشیت ان اموت قبل ان اسمع خشیت ان اموت قبل ان اسمع خشیت ان اموت قبل ان اسمع عبداللہ بن انیس مینوں جلدی نبی پاک دی حدیث سنا دے مینوں ڈر لگدا ہے کتے حدیث سنن تو پہلے مینوں موت نہ آ جائے اور یار سنن ابن ماجہ دی شکل ہی دیکھ لو کہ اس تو پہلے موت آ جائے تو اڈے شہر عبدالحکیم دے اندر درجنوں نہیں سینکڑوں مسلمان ایسے فوت ہو گئے صحیح مسلم پڑھنا تے دور دی گل ہے انہوں نے صحیح مسلم دی شکل تک نہیں دیکھی محدثین نے پتے کھاتے محدثین نے در در تے جا کے قربانیاں پیش کر کے پیغمبر دی حدیث کو محفوظ کیتا ہے تے جے میں ساری زندگی حدیث دیا کتاباں دی شکل بھی نہیں دیکھ سکیا کہا کیا میں محدثین دی خدمات دا حق ادا کیتا ہے کیا میں اہل حدیث ہونے دا شکر ادا کیتا ہے اللہ دے بندو حدیث پڑھو حدیث پڑھاؤ اس کو پہلے کہ موت آ جائے اپنی بیٹیاں مدارس کے حوالے کرو جامعات کے حوالے کرو مدرسہ آل محمد پکار پکار کے دن رات آواز لگا رہے ہیں آجو پیغمبر دی حدیث کی طرف آجو اللہ دے قرآن دی طرف ایک مہینے دا سفر کر کے ملک شام اندر پہنچے کہنے لگے رجل حدیث سنا دے حضرت عبداللہ بن انیس فرماتے ہیں جابر میں نبی پاک کو سنیا سی نبی پاک نے فرمایا قیامت کا دن ہوئے گا اللہ فرمان گے انا الملک انا الدیان میں بادشاہ میں بہت زیادہ حساب لینے والا جابر نبی پاک نے فرمایا سی کوئی بندہ قیامت والے دن انہیں دیر تک پیر نہیں چک سکے گا جے کسی نے دنیا تے کسی نے جہاں تھپڑ بھی ماریا ہوئے گا تے کل قیامت والے دن اللہ دی عدالت اندر ان تھپڑ کھانے ہی پوے گا ایس ایچ او میرے ہاتھ سے ایم پی اے میرے ہاتھ سے جی فلانا منسٹر میرے ہاتھ سے ایم ایل اے میرے ہاتھ سے پتر رب دی پکڑ آ گئی تیرا ہاتھ بھی کیوں رہنا حق والے دے حق واپس کر دیو حق والے دے حق واپس کر دیو حضرت عبداللہ بن انیس نے حدیث بیان کی تھی حضرت جابر نے سنی ایک مہینے کا سفر کر کے مدینے پہنچے ایک مہینے کا سفر کر کے شام آئے ایک مہینے کا سفر کر کے واپس مدینے گئے اور سارے بولے ہو پاوے ہوڑی بولے ہو تاکہ انہوں پتہ لگے تو انہوں گل سمجھ آ گئی ہے نبی پاک جیسے آپ نے ایک حدیث واسطے کنے مہینے کا سفر کیتا ہے کنے مہینے کا تے بھائی جان جنہاں پنڈا جو آئے جے شہر جو آئے جے مدرسہ آل محمد تے تواڈے قدماں وچ موجود ہے پانچیاں داخل کراؤ پتیسیاں داخل کراؤ آن والے وقت میں بڑے خدشات نظر آ رہے ہیں یہودیاں نے بڑا گندا جال چھوڑ دیتا جے ساڈیاں معصوم بچیاں تے ساڈے معصوم بچیاں تے مدارس مضبوط کرو مدارس واسطے دعا کرو میں نے ایک بندہ دا شیخ صاحب تسی وظائف بہت بیان کر دیو کہ وظیفہ ہی سنا دیو وظیفے انشاءاللہ میں پھر بیان کراں گا آئندہ میرا وظیفہ پتہ کیجئے اپنے بچے تے بچیاں مدرسے داخل کراؤ تے راتاں اٹھ کے جو دعا کر دیو مدرسیاں واسطے اللہ دے حضور دعاواں کریا کرو جیڑا بندہ مدارس واسطے دعا کردا ہے اللہ تبارک و تعالی بن منگیا اودیاں مراداں پوریاں فرما دے ایک حدیث واسطے 2 مہینے دا سفر تے تو تے نال دے بھلے چوں کدی مسجد تے نہیں آیا کہ میں قرآن دی کوئی آیت پڑھ لاں یار 8 سال دے بچے دی ذمہ داری حفظ کرنا 10 سال دے بچے دی ذمہ داری حفظ کرنا اچھا تو اس واسطے محبت تین بھی حفظ نہیں کیتیاں تو اس واسطے 30 سپارہ بھی حفظ نہیں کیتا کہ تیری عمر 35 سال ہو گئی ہے 40 سال ہو گئی ہے 40 سال دی عمر ہو جائے کہ قرآن حفظ کرنے دی کو حرمت نازل ہو گئی ہے 2 مہینے کا سفر کیتا ہے پیغمبر دی ایک
چل یار تو روزانہ حفظ کی کلاس نہیں بہ سکتا، کوئی ہفتے بعد آ جایا کر، 2 دن بعد آ جایا کر، مہینے بعد آ جایا کر۔ ایک دل ہو کے دعا کرو، یا اللہ جنازہ تے اٹھنا ہی اٹھنا ہے، پر یا اللہ موت تو پہلے سانو حدیث دا سچا طالب علم بنا دے، قرآن دا سچا طالب علم بنا دے۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ لوگوں جو میں قرآن اللہ دی بھئی ہے، حدیث بھی اللہ پاک دی بھئی ہے، حدیث دا انکار، قرآن دا انکار دے، حدیث رحمت دے، حدیث برکت دے، حدیث شفا دے۔ میرا سینہ جلدا ہے، تو اپنی بچیاں نو جہیز دینا ہے، ٹھیک ہے میں جہیز تے گل پھر کدی کراں گا، تو بیٹی نو جہیز دیتا ہے، لکھاں دا دیتا ہے، 5 لاکھ دا دیتا ہے، 10 لاکھ دا دیتا ہے، لیکن ادو مینوں بڑی تکلیف ہوئی جدوں میں تیری بیٹی دا جہیز ویکھیا تے او دے اندر مینوں مشکات المصابیح دا بھی نسخہ نظر نہیں آیا۔ کی کراں میں تیرے 1.25 لاکھ دے بیڈ نو کی کراں، بڑا تو اڈی چوک کے کہنا جی میں 370,000 دا بیڈ دیتا، جے تو 2,500 دی 2,000 دی حدیث دی کوئی کتاب نہیں دے سکیا، 10-70,000 دے بیڈ دی کی ویلیو ہے؟ کدی اپنی شادی شدہ بیٹی نو تو جو میرے بات کدی اپنی شادی شدہ ہمشیرہ نو اسی ٹیلی فون کر کے پوچھے پتر کنے دن ہو گئے نے صحیح البخاری کھولے ہیں، پتر کنے دن ہو گئے نے مشکات پڑھے ہیں، پہلے کنے دن ہو گئے نے بلوغ المرام پڑھے ہیں۔ بھائی جان اپنے آئے حدیث ہوتا ثبوت دیو، اگر اسی ذمہ دار بن جائیے، ساڑھا سٹیج ذمہ دار بن جائے، ساڑھے پروگرام اندر سنجیدگی آ جائے، غور و فکر آ جائے۔ آج بھی انقلاب دیا رواں ہموار میں اپنی ذمہ داری سمجھو، چلو تو اٹھ جو جڑا بندہ مہینہ 3,000 روپیہ لیندہ ہے، جے 3,000 بھی مہینے دا لیندہ ہے نا، 100 روپیہ سائڈ تے رکھ دے، 6 مہینے بعد رمضان تو بعد وہ جنہیں پیسے چھوڑ جائے نا، وہ کتاباں کسی مدرسے کر دیا کر، خاندان تقسیم کر دیا کر، محلے تقسیم کر دیا کر۔ جڑا بندہ نبی پاک دی حدیث دیا کتاباں تقسیم کرتا ہے، اللہ نو ایکسیڈنٹ تو بھی بچا لیتا ہے، افات و بدیات تو بھی بچا لیتا ہے، تے ہر قسم دے جادو تو اثر تو بھی بچا لیتا ہے۔ حدیث اللہ دی بہت بڑی رحمت ہے، حدیث اللہ کا بہت بڑا خزانہ۔ آئیے میں آخری واقعہ سناوا تے انشاءاللہ بات ختم کرا۔ فرمایا وَالنَّجْمِ إِذَا هَوَىٰ مَا ضَلَّ صَاحِبُكُمْ وَمَا غَوَىٰ وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ إِنْ هُوَ إِلَّا وَحْيٌ يُوحَىٰ۔ آؤ لوگوں جی نبی پاک صلی اللہ علیہ وسلم نال پیار کر دے جے، محبت کر دے جے، رسول پاک دیاں حدیثاں نال بھی پیار کرو، حدیثاں نال بھی محبت کرو۔ امام بخاری نے ایک حدیث واسطے کئی ہفتیاں دا سفر کیتا ہے، کئی مہینیاں دا سفر کیتا ہے، پہلے غسل کیتا ہے، وضو بنایا ہے، پھر خوشبو لگائی ہے، پھر 2 رکعت نفل نماز پڑھی ہے، پھر اپنی صحیح البخاری اندر حدیث لکھی ہے۔ 10 تو صحیح البخاری دا کی مول پایا ہے، 10 تو موطا شریف دا کی مول پایا ہے، 10 مشکات المصابیح دی تو کی قدر کیتی ہے جے ساری زندگی شکل بھی نہیں دیکھ سکیا۔ حدیث دیاں کتاباں خریدو، حدیث دیاں کتاباں تقسیم کرو، اپنے علماء کرام دے تراجم گھر گھر پہنچا دے، انشاءاللہ اللہ انقلاب پیدا کرے گا۔ آئیے میں آخری صحیح واقعہ اور صحیح حدیث سنا کے بات ختم کرا۔ میرے اور تواڈے پیر و مرشد امام الانبیاء جناب محمد صلی اللہ علیہ وسلم دے پیارے سے ابھی حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ نے تے حضرت عقبہ بن عامر بن نبی پاک کو ایک حدیث سنی ہے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ اپنے بڑھاپے دی وجہ تو حدیث بھول گئے تے پتہ لگ گیا عقبہ بن عامر مصر دے اندر رہندا ہے، انہوں یقیناً نبی پاک دی حدیث یاد ہوئے گی۔ حضرت ابو ایوب فرماندے نے میں ایک حدیث واسطے کئی ہفتیاں دا سفر کر کے مصر پہنچیاں تے مینوں کوئی نہیں پتا کہ عقبہ بن عامر کتھے رہندے نے۔ مسلمہ بن مخرد مصر دا گورنر نے اودا جا کے دروازہ کھٹکھٹایا ہے، آکھیا اپنا کوئی نوکر کوئی غلام نے اپنا کل دے جڑا عقبہ دے گھر تک مینوں لے جائے۔ حضرت ابو ایوب انصاری رضی اللہ تعالیٰ عنہ دے نال اپنا نوکر کلیا حضرت عقبہ دے دروازے تے چلے گئے، جا کے کہن لگے عقبہ تو تے میں نبی پاک کو ایک حدیث سنی سی، حدیث بھول گئی ہے، مدینے آیا تے صرف نبی پاک دی حدیث واسطے آیا۔
جان نالوں زیادہ پیار کرو دین دے نال، جان نالوں زیادہ پیار کرو اللہ دے قرآن دے نال، جان نالوں زیادہ پیار کرو ان مدارس دے نال۔ کئی ہفتیاں دا سفر کر کے مصر پہنچے، شاید تسی پہچانیا نہیں حضرت ابو ایوب نو، وہی حضرت ابو ایوب نے جو نبی پاک مدینے آئے تے نبی پاک صلی اللہ علیہ وسلم انہاں دے گھر ٹھہرے تے حضرت اوپرلے پورشن دے ٹھہرے، انہاں نبی پاک دا کو احترام کیتا۔ میں صحیح حدیث اندر پڑھیا ہے، حضرت ابو ایوب فرماندے نے میں تے ام ایوب نے ساری رات ایک کونے چ رہ کے گزار دتی ہے کہ جے اسی چھت تے چلاں گے تے نبی پاک دے ادب اندر کمی نہ آ جائے۔ اے نبی علیہ السلام دا کھانا جاتا تے حضرت ابو ایوب پوچھ دے تلاش کر دے نبی پاک علیہ السلام نے کسے انگڑا لائیاں نے، جسے نبی علیہ السلام انگڑا نہ دے حضرت ابو ایوب اتھے انگڑیاں رکھ کے کھانا کھاندے۔ ایک دن کھانا گیا ہے تے جی واپس آ گیا ہے، حضرت ابو ایوب دے پیراں تھلے وہ زمین نکلی، پریشان ہو گئے، دوڑے دوڑے نبی علیہ السلام کو آئے، آندے اللہ دے نبی میرے ماں باپ تواڈے تے قربان جان، اج کھانا کیوں نہیں کھادا؟ نبی پاک نے فرمایا ابو ایوب آج اصل سے لسن زیادہ پہ گیا ہے، پیاز زیادہ پہ گیا ہے سالن اندر تے تھوڑا جا کچا رہ گیا ہے تے لسن تے پیاز کی تھوڑی جی بو آ رہی ہے، انی اناجی ربا، میں اپنے اپنا گلاں کرنیاں ہوندیاں نے، اس طرح دی بو والی چیز میں نہیں کھاتا، اس واسطے واپس ٹر گیا ہے۔ اتنا پیار کیتا ہے نبی پاک دی حدیث دے نال، اینا حیا کیتا ہے نبی پاک دی حدیث دا۔ حضرت ابو ایوب فرماتے ہیں او دن جائے تے موت دا دن آئے، اسی کدی ہانڈی اندر نہ پیاز پایا ہے تے نہ ہی کدی لسن پایا ہے۔ بھائی جان حدیث پاک دی خدمت کرو، حدیث دیا کتاباں خریدو، سنو، پڑھو تے عمل بھی کرو۔ کیا اسی یہ حدیث نہیں سنی؟ نبی علیہ السلام نے فرمایا لا تکثروا الذکر فَإِنَّ كَثْرَةَ الذِّكْرِ تُمِيتُ الْقُلُوبَ۔ نبی علیہ السلام نے فرمایا یار گل تے زیادہ کہہ کے لگا کے نہ سیا کرو، بس گل ختم۔ نبی علیہ السلام نے فرمایا آمنا وصدقنا، لیکن اگے نبی علیہ السلام نے وجہ بھی بیان فرمائی ہے، کیوں؟ فرمایا گل گل تے کہہ کے لگا لگا کے ہسو گے اللہ پاک تواڈے دلاں نوں مردہ کر دے گا۔ کیڑا بندہ ہے جو میرے مجمع اندر جڑا حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ دی طرح اس بات کا عہد کرے کہ میں پیغمبر دی اس حدیث تے عمل کراں گا۔ بھائی جان نبی پاک علیہ السلام دی حدیث دے نوکر بنو، پہرے دار بنو، خادم بنو، عمل بالحدیث کرو، اپنی بچیاں کو حدیث پڑھاؤ۔ میں کالجوں دی مخالفت نہیں کرتا، کالجز دی مخالفت نہیں کرتا، یونیورسٹیز دی مخالفت نہیں کرتا، لیکن یونیورسٹیز دے حالات تواڈے سامنے نے، کالجوں کے حالات تواڈے سامنے نے۔ کیسی بیٹی چھوڑ کے جا رہے ہیں، کیسا بیٹا چھوڑ کے جا رہے ہیں، ایسی بیٹی تے بیٹا چھوڑ کے جا جڑا تیرے جان تو بعد فجر پڑھے، قرآن پڑھے تے نالے آکھے ربنا اغفر لی ولوالدی وللمؤمنین یوم یقوم الحساب۔ حضرت ابو ایوب انصاری کہنے لگے اخبار نبی پاک کو کپا دی سنی سی مینوں بھول گئی ہے، تینوں یاد ہے تے مینوں سنا دے۔ حضرت ابو کہنے لگے ابو ایوب ہاں نبی علیہ السلام نے ساری موجودگی اندر ایک حدیث بیان کی تھی، جڑا بندہ کسی مسلمان دے عیب تے اطلاع پا کے، او دے عیب تے خبر پا کے، انہوں علم ہو گیا کسی دی بدی بدکاری دے گناہ دا، پر او دی بدی بدکاری تے اطلاع پان تو بعد او بندہ او تے پردہ پوشی کر دیندا، انہوں ننگیاں نہیں کردا، او دی بدی دی تشہیر نہیں کردا، او دا پردہ نہیں اٹھاتا بلکہ پردہ پوشی کر دیندا ہے۔ جڑا کسی دی عزت تے پردہ پوشی کرے گا، گناہ تے پردہ پوشی کرے گا، کل قیامت والے دن اللہ او دے گناہاں تے پردہ پا کے اس بندے کو جنت دا مہمان بنا دیں گے۔ حضرت ابو ایوب رضی اللہ تعالیٰ عنہ نے حدیث سنی ہے تے کئی ہفتیاں دا سفر کر کے واپس مدینے اندر آ گئے نے۔ ایک حدیث واسطے کئی ہفتیاں دا سفر، ایک حدیث واسطے۔ منکرین حدیثاں نے جی حدیث کے میں لکھی گئی، حدیث کے میں محفوظ ہو گئی، اللہ دے بندیو جنہاں نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے لعاب تے آپ دے تھوک اور آپ دے وضو دے ایک چھٹ زمین تے نہیں ڈگن دیتی تے جڑے بول نبی پاک کی زبان چوں نکلے ہون گے کیا شہبانیوں بول ضائع کر دیتے؟
ساری زندگی نبی علیہ السلام دا ایک بال مبارک بھی صحابہ نے زمین تے نہیں گرن دیتا. اللہ محدثین دیا قبراں نو روشن کرے, سلف صالحین دیا قبراں نو روشن کرے, جنہاں نے دن رات محنت کر کے قربانیاں پیش کر کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دیا حدیث کو اکٹھا کیتا, جمع کیتا, جوامع دی شکل اندر, مسانید دی شکل اندر, کتب حدیث دی شکل اندر. بھائی جان اینا دے ترجمے ہو چکے نے, شروعات ہو چکیاں نے, اور سب نالوں زیادہ خوشی دی گل ہے تسی اللہ کا شکر نہیں ادا کرتے کہ بچیاں نو حدیث پڑھانے واسطے تانوں خانے وال جان دی ضرورت نہیں, تانوں فیصل آباد جان دی ضرورت نہیں, تانوں لاہور جان دی ضرورت نہیں. میں فیصل آباد میں صرف ایک چھوٹا جہا پیغام لے کے آیا, 2 گلاں گھراں چ حدیث دیاں کتاباں رکھو. کسی اہل حدیث اہل سنت دی بیٹھک ایسی نہ ہوئے جس بیٹھک دے اندر صحافتہ نہ ہوئے. کم از کم تواڈے گھر چ یا تو 60 سال چ حدیث دیاں 6 کتاباں بھی گھر نہیں رکھ سکیا. 70 سال اندر تو حدیث دیاں 7 کتاباں بھی نہیں گھر رکھ سکیا. تیری ذمہ داری ہے حدیث کی کتاب گھر گھر پہنچانا, تیری ذمہ داری ہے. تیرے رزق حلال اندر پیغمبر دی حدیث دا حصہ ہے. حدیث دیاں مفصل کتاباں, مختصر کتاباں, مطول کتاباں, متوسط کتاباں, جنی بھی تیری حیثیت ہے. چلو آخری گل پوچھنا تے پھر دعا کریے. کدی یار ساڈے دل چ خیال آیا کہ فیصلہ آباد اندر یا ایتھے عبدالحکیم اپنی بچیاں دا ساڈے تے ادارہ ہے ایتھے یا خانے وال اندر ملتان اندر جڑیاں بچیاں حدیث پڑھدیاں نے, بچے حدیث پڑھدے نے, کئی یتیم نے, کئی بے سہارا نے. کدی دل چ خیال آیا کہ شاہ صاحب جا کے پوچھئے, شاہ صاحب جیڑی یتیم بچی یتیم بچہ کتاباں نہیں لے سکتا, میری ڈیوٹی لاؤ, انشاءاللہ اس بچے تے بچی دے سارے اخراجات میں برداشت کراں گا. مینوں خدمت دا موقع دیو کہ ساری زندگی اندر کدی اسی ایک دفعہ چل کے بھی کسی مدرسے اندر گئے. مدارس نال پیار کرو میرے بھائیو. جی اللہ نے سانو توحید دا پہرےدار بنایا ہے, سنت دا چوکیدار بنایا ہے, حدیث دا چوکیدار بنایا ہے. اپنے مدارس مضبوط کرو. درجنوں نہیں سینکڑوں ایسے یتیم بچے دے, یتیم بچیاں دے جڑے صرف حالات دی وجہ تو نہیں پڑھ سکے یا نہیں پڑھ رہے. کدی اپنے مسجد عالم نے پوچھیا ہوئے کہ مولانا صاحب تانوں بخاری شریف دی کیڑی شرح چاہیے, میں تانوں شرح لے کے دینا. مولانا صاحب میں لاہور جا رہا جی, مجھے چھڑ کے لکھ دو تانوں کیڑی حدیث دی کتاب چاہیے. مسجد دے اندر اے سی لگانا ضروری نہیں جے, مسجد کے اندر مہنگے کلین بچھانا ضروری نہیں جے, سنگے مرمر ضروری نہیں جے. ہر مسجد کے اندر لائبریری تو نظر آ رہی ہے. عبدالحکیم شہر اندر کوئی مسجد بھی ایسی نہ ہوئے جس مسجد کے اندر سیاستہ کا پورا سیٹ نہ ہوئے. ہر مسجد کے اندر حدیث پاک دیا کتاباں رکھو. کی خیال جی انشاءاللہ کچھ کرو گے؟ فرمایا والنجم اذا ہوا ما ضل صاحبكم وما غوى وما ينطق عن الهوى ان هو الا وحي يوحى. ایک بندہ عالم بن گیا, شاہ صاحب کو فتویٰ بھی دے دیں گے انشاءاللہ. تے جنہیں عالم نو کتاباں لے آ کے دتیاں, من دل علی خیر, جیڑا کسی نو حدیث دیاں کتاباں لے آ کے دیندا رہیا, او دا خرچہ برداشت کردا رہیا, او بندہ عالم بن گیا ہے, خطیب بن گیا ہے, دائی بن گیا ہے. انہیں اودے تے خرچ کیتا ہے, انہوں کتاباں لے آ کے دتیاں نے, انہوں محبتاں دیندا رہیا ہے. جیڑا درجہ اللہ جنت اندر اس عالم نو عطا کرے گا, وہی درجہ اودے تے خرچ کرنے والے بندے نو بھی اللہ عطا فرما دین گے. بھائی جان عالم بن جاؤ یا علماء دے قدردان بن جاؤ, علماء دے خرچ کرنے والے بن جاؤ. مدارس کو مضبوط کرو, گھراں چ حدیث دیاں کتاباں رکھو, صبح پڑھو شام پڑھو. انشاءاللہ جی حدیث دیاں کتاباں خریدو گے انشاءاللہ. ہاتھ کھڑا کرو, کہڑا کہڑا خریدے گا انشاءاللہ. وہ کتنے گئی ہیں تھوڑیاں باواں, ہن ہاتھ چکو نا, میں دعا کراں تاڑے ایمان لگا چکو, میں پھر دعا تا کرنی یا اللہ جی نے انج کر کے کونی چکی ہو تے کچھ نہ دئی. تے
جنہیں دلوں کے ہاتھ چکے ہیں نا مالکہ نو کعبۃ اللہ دے طواف نصیب کر دے آمین چکڑوے چکے رہو یا اللہ جنہیں دلوں وعدہ کر لینا نبی پاک دی سچی نوکری کرا گا اللہ نو مرد تو پہلے خواب اندر حضور پاک دی سچی زیارت نصیب فرما دے یا اللہ مسجد رسول دی نمازہ نصیب فرما دے ہاتھ تھلے کرو یا اللہ سانو محدثین دیاں محنتاں دی قدر کرن دی توفیق عطا فرما بھائی جان میں تقریر 2.5 گھنٹے کردا رہا تے 5 گھنٹے کردا رہا تے تواڈے کتوں نہ جاوے او دا فائدہ کوئی نہیں ٹائم سر جا کے سوو تہجد پڑھے ہو تے فجر بھی پڑھے ہو انشاءاللہ پڑھو گے نا جی انشاءاللہ فجر بھی پڑھو بس اینی تواڈے نال گل کرنی سی کہ سیدنا صدیق دی صداقت تے حملہ ہے تے تینوں دکان تو ویل نہیں آج جو وقت آ گیا ہے کہ سانو سیدنا ابو بکر دا ایمان ثابت کرنا پہ رہا ہے سیدنا ابو بکر دا ایمان ماں ایشا دے حیا والے دوپٹے دی طرف انہاں بدکماشاں دے ہاتھ بڑھ رہے ہیں لیکن مینوں میری جاب تو فرصت نہیں مینوں میرے کاروبار جو فرصت نہیں صحابہ دے سچے وارث بنو محدثین دے سچے وارث بنو ہر اہل حدیث اپنے آپ کو دائی سمجھے مبلغ سمجھے ذمہ داری سمجھے قرضے اٹھا کے لوگوں تک حدیث دیا کتاباں پہنچاؤ اپنی چھوٹی جی ضرورت واسطے قرضے اٹھا دے ہو نا اللہ نہ کرے کوئی ایسا وقت آ جائے کسی دی ہدایت کا مسئلہ بن جائے قرض اٹھا کے بھی ہوجے گھر تک حدیث دیا کتاباں پہنچا سکنے پہنچا تسی اللہ دی زمین تے برہان جے اللہ دی زمین تے حجت جے ادارے قائم کرو ادارے میں سپورٹ کرو الہ العالمین جس میرے بیٹے ہیں قرآن پاک نے مکمل کیتا ہے اللہ اس بچے کو ابن تیمیہ بنا سارے بولو اللہ اس بچے کو ابن قیم بنا اس بچے کو حدیث رسول دا امام بنا قرآن دا امام بنا جڑے بچے ماشاءاللہ بیٹا ادھر آؤ ادھر بیٹا پتر اصل نام دے انشاءاللہ قیامت دن ملنا ہے تینوں تے تیرے ماں باپ نوں اچھا انہاں جڑے حضرت بچے نے نا ادھر میں کوئی انہاں واسطے دعا بھی کریا کرو ایک چھوٹی جی دعا اج اپنی دعاواں وچ بتا دو پتہ کی کیا کرو یا العالمین جننے بچے مدرسہ علی محمد دے اندر پڑھدے نے اللہ انہاں جو جنہ بچیاں کو منزلاں یاد نہیں ہوندیاں اللہ انہاں نوں منزلاں یاد کرن دی توفیق عطا فرما اللہ جڑے گونگ ذہن نے اللہ انہاں دے حافظے اندر برکت عطا فرما میں انہاں اپنے پتر سمجھو اینا بچیاں نو اپنے بچے سمجھو اپنے بچیاں نالوں بھی زیادہ عزت دیو اینا بچیاں نو تواڈے سکیاں بچیاں نالوں تواڈی محبت دے زیادہ حقدار جے جنہاں نے اللہ دا قرآن سنبھالیا اللہ دے قرآن دے محافظ اینا بچیاں نو نفرت نہ کر میں تے کتاب اندر پڑھیا ہے کہ اللہ دا ولی اندر نے جدوں بھی آفت مصیبت آئی میں شعبہ حفظی کلاس ٹر گیا میں انہوں نے بریانی کھلا دیتا سا کھانا کھلا دیتا سا سوٹ لے دیتا سا جو میں لوگ توفیق ہوتی سی خرچ کر دیتا سا تے نام میں نہ بچیوں ہاتھ چوکے میں نہیں دعا کر دو اللہ میرے گناہوں کو معاف کر دے میں نوں نہیں یاد صبح شام قرآن پڑھنا یا شدا دیا میری خاطر ہاتھ چکے ہون تے اللہ نے آفتہ ٹال کے تے میں نوں رحمتاں دے خزانے عطا نہ کیتے ہون میرے اللہ پاک نے میرے حالات بدلے نے تے نہ طالب علم دیاں دعاواں نہ بدلے نے بچیاں کو دعا کراؤ اگر تیری پانچی پڑھتی ہے نا مدرسے کے اندر اس تینوں کیا کر پتر میرا نام ہے کہ دعا کر بھتیجی پڑھتی ہے اپنی دیندار حدیث پڑھنے والی بھتیجی کو دعا کراؤ پورے خاندان واسطے اعزاز دی بات پورے خاندان واسطے عزت اور شرف دی بات کیوں نہیں پھر انشاءاللہ حدیث یا کتابہ خریدو گے انشاءاللہ کہ تقسیم بھی کرو گے نا جی انشاءاللہ اگر تحائف اندر بھی دیو گے نا جی انشاءاللہ بس اے ہی ساڑھے مدرسے دا پیغام ہے اے ہی پروگرام دا مقصد ہے دلہ سے تقوی پیدا کرو تے ہتھاں سے نبی پاک دی حدیث دیا کتاباں پکڑو اور نگر نگر گلی گلی یہ پیغام پہنچاؤ اللہ دے حضور دعائیں جو سنایا ہے اللہ پاک اپنی رحمت دے نال عمل کرن دی توفیق عطا فرمائے آئی دے پروگرام اندر اگر کوئی اچھی بات ہوئی ہے اللہ دی رحمت ہوئی ہے اللہ پاک انہوں قبول فرمائے اگر کوئی کمی کوتاہی رہ گئی ہے اللہ پاک اپنی رحمت دلال معاف فرمائے سبحان ربک رب العزت عما یصفون وسلام علی المرسلین والحمد للہ رب العالمین